نبی دے پھڑائی جنے ناتھے اپنی ہاتھ نبی دے پھڑائی جنے ناتھے اپنی چھڈی ساتھ اپنی تے گل کاتھے اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا کوئی 70 تیاں مار کے دوارے آمدار کوئی 70 تیاں مار کے دوارے آمدار پڑھ کے کلمہ تے عزتاں اجیاں پامدار جبرائیلو دی شکل دا اتار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اور ایک بی بی مکے دے اندر کلمہ بولیا ایک بی بی مکے دے اندر کلمہ بولیا آیا سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا بدن اونٹاں نال بن کے دو پھاڑ ہو گیا بدن اونٹاں نال بن کے دو پھاڑ ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اور یہ تے اپنی اپنی قسمت مقدر دی بات ہے کہ کسے نے اپنیاں مہاراں کسے مولوی دے ہاتھ پھڑائیاں کسے نے اپنیاں مہاراں کسے مفتی دے ہاتھ پھڑائیاں کسے نے اپنیاں مہاراں کسے علامہ فہامہ دے ہاتھ پھڑائیاں اور کسے نے اپنیاں مہاراں کسے امام دے ہاتھ پھڑائیاں مینوں رب کبریا دی قسم اہل حدیث نے اپنیاں مہاراں پھڑائیاں نے تے آمنہ دے لال نو پھڑائیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پروانے اور کیسے جا نثار تے کیسے دیوانے جدو میرے آقا دیاں مجلساں وچ آ گئے آقا دیاں محفلاں دے اندر آ کے بیٹھ گئے میرے پاک پیغمبر دے چہرے پر انوار دیاں زیارتاں کر لیاں سبحان اللہ پھر عظمت کی ملی ہے میرے آقا فرما دے نے جن ایمان دی حالت اندر مینوں تک لیا اللہ نے او دے تے جہنم نو حرام کر دیتا ہے جن ایمان دی حالت اندر میرے پیغمبر نو ویکھیا او دے تے جہنم حرام ہے نا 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 ایتھے بس نہیں میرے آقا فرما دے نے جن مینوں ویکھیا او دے تے بھی جہنم حرام ہے تے جن مینوں ویکھن والے نو ویکھیا اللہ نے او دے تے بھی جہنم حرام کر دیتی ہے ایمان دی حالت دیکھیا تے ایمان دی حالت فوت ہو گیا اللہ ذوالجلال نے جنتاں دے حقدار بنا دیتے نے او میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے چونیاں والے ہو اسی نمازاں پڑھنے اللہ راضی ہو جائے روزے رکھنے اللہ راضی ہو جائے مسجدہ بنانے اللہ راضی ہو جائے مدرسے چلانے اللہ راضی ہو جائے غریباں ماڑیاں دی خدمت کرنے اللہ راضی ہو جائے لیکن گارنٹی کسے کو نہیں کہ واقعی اللہ میرے تے راضی ہو گیا نے حسن ظن رکھیا جا سکتا ہے کہ میں نیکی دا کم فلاں کیتا اللہ راضی ہو جان گے لیکن گارنٹی کوئی نہیں میں قربان جاواں نبی دے جان نثاراں تو جڑے زمین تے چل دے پھر دے نے اللہ فرمان دے نے رضی اللہ عنہم رضی اللہ. ایک چھوٹا جا تمغہ
تے نہیں نا اے تھوڑا اعزاز تے نہیں نا رضی اللہ عنہم ورضوا عنہ اللہ انہاں تے راضی تے اے اپنے اللہ تے راضی نے سبحان اللہ غور فرمانا ذرا میرے پاک پیغمبر ہن سوال پیدا ہوندا ہے کہ نبی علیہ السلام دا کلمہ پڑھن دے بعد حضور علیہ السلام نال 10 سال رہنا ضروری ہے تاں اللہ راضی ہوئے گا 5 سال رہے نبی دے نال تے تاں رب راضی ہوئے گا 2 4 5 سال نبی دی صحبت وچ رہے تاں رب راضی ہوئے گا نا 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 میں تے آنا جن نے کلمہ پڑھیا آپ دا چہرہ ویکھ لیا پاویں اسے ویلے موت آ گئی ہے اللہ او دے تے بھی راضی نے تسی آکھو گے دلیل کی ہے غور فرمانا ایک دن میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آپ دے پروانے تیاری فرما رہے نے میرے آقا سفر تے تشریف لے جانا چاہتے نے آن والا ایک بندہ آیا اونٹ تے بیٹھا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا تے آ کے صحابہ نو پوچھن لگا تواڈے وچوں محمد کون نے صلی اللہ علیہ وسلم صحابہ نے دسیا اے اللہ دے پاک پیغمبر دی ذات گرامی ہے آ رسول اللہ تشریف فرمانے اگے بڑے تے عرض کردہ سونیا مینوں بھی اپنے مریداں دی صف وچ شامل فرما لو مینوں بھی اپنے پروانیاں دی صف وچ شامل فرما لو میرے آقا علیہ السلام نے کلمہ پڑھایا تے آپ فرماتے نے جا مسجد نبوی دے اندر اصحاب صفا دے کول چلا جا او اصحاب صفا جڑے میرے پاک پیغمبر دے مدرسے دے طالب علم کوئی مدرسہ تواڈے چونیاں دا استاد قاری شریف نے مولانا قاری محمد رفیق نے کوئی مدرسہ گجرانوالے دا کوئی مدرسہ اسلام آباد دا کوئی مدرسہ فیصل آباد دا او صدقے جاواں اے مدرسہ مدینہ طیبہ دے اندر محمد مصطفیٰ دا ہے میرے پاک پیغمبر علیہ السلام آپ فرماندے نے جا انہاں کولوں جا کے اسلام دیاں گلاں کوئی دین اسلام دیاں باتاں سمجھو میں سفر تو واپس آ ہی جانا تے کہن لگا سونے مینوں موٹیاں موٹیاں جیڑیاں دین اسلام دیاں گلاں نے او سمجھا دیو میں واپس جانا چاہنا پھر آن دا ارادہ میں ہن فی الحال واپس جانا چاہنا موٹیاں موٹیاں مینوں اسلام دیاں گلاں سمجھا دیو میرے آقا علیہ السلام نے فرمایا او تے سمجھا دینا وا مسجد نبوی چ چلا جا سبحان اللہ کوئی فارس تو چل کے سلمان آیا طالب علم ویکھو کتھوں آئے کوئی فارس تو چل کے سلمان آیا کوئی روم تو چل کے صہیب آیا کوئی حبش تو چل کے بلال آیا ہے اور واہ نبی دیو پروانے ہو تہاڈی قسمت دے کے آ کہنے کوئی آندا میں محدث روپڑی کولوں قرآن پڑھیا حدیث پڑھی ہے کوئی آندا میں حضرت سلفی کولوں قرآن و حدیث دا علم پڑھیا کوئی آندا میں حضرت لکھوی کول قرآن و حدیث دا علم پڑھیا اور انہاں دی قسمت بڑی اونچی ہے کہ انہیں فلانے شیخ الحدیث کولو پڑھیا فلانے مجتہد کولو پڑھیا شیخ الاسلام کولو پڑھیا محدث روپڑی تے گونتلوی کولو پڑھیا انہاں دی قسمت دے کیا کہنے اور جنہ قرآن پڑھیا تے آمینہ دے لال تو پڑھیا شاگردی جنہاں نے پیارے دی کیتی شاگردی جنہاں نے پیارے دی کیتی او
उमर सारी अंदर निसारे ते बीती, निसारे ते बीती, इशारे ते बीती, आका दे सोने दवारे ते बीती। नबी जी दी फौजां कतारां दे साथी, नबी जी दी फौजां कतारां दे साथी, ओ लैलां दे साथी, नहारां दे साथी, सफर हजरते ओ मज़ारां दे साथी। अल्हम्दुलिल्लाह يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبر تكبيرا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم.
واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو علماء کرام دے خطابات سماعت فرما رہے ہو، اور میرے تو قبل برادرم قاری محمد اکبر اسد حافظہ اللہ قرآن و سنت دی روشنی اندر اپنے معافی ضمیر دا اظہار فرما رہے سن۔ رب العالمین دے حضور درد دل نہ اے دعا فرمانا، اللہ آج دا ساڈا آنا بیٹھنا سننا اور سنانا اپنے فضل و رحمت دے نال اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ قاری صاحب تذکرہ فرما رہے سن، محمد الرسول اللہ دا صلی اللہ علیہ وسلم، میرا دل کردہ کہ والذین معہ میں بیان کرا تاکہ ترتیب قائم رہے۔ دنیا دے اندر انسان اچھا ہوئے یا برا، نیک ہوئے یا بد ہوئے، ہر آدمی اپنے ارد گرد کچھ دوست کچھ ساتھی ضرور رکھتا ہے۔ وہ الگ بات ہے کہ انسان پہچانیا جاندہ ہے اپنے دوستاں یاراں کولوں۔ لوگ آندے نے فلاں بندہ کیسا ہے، وہ آندے نے دا بہنا کھلونا ویکھو کنا لوگاں نال ہے۔ صحبت سالے تو راہ سالے کو ند، اور صحبت تالے تو راہ تالے کو ند۔ اچھیاں دی صحبت اچھی تے بریاں دی صحبت بری، چنگیاں دے لڑ لگیاں میرے چولی پھول پائے، تے بریاں دے لڑ لگیاں میرے اگلے بھی ڈل گیا۔ اللہ سانو نیکاں دی بہنی بٹھا دے۔ لوگ آندے نے اینو ویکھنا بندہ کیسا ہے، وہ آندے نے دا بہنا کھلونا ویکھو کنا لوگاں نال ہے۔ آپ نیک بھی ہوئے چنگا بھی ہوئے نمازی بھی ہوئے، لیکن ایدہ بہنا کھلونا شرابیاں نال ہوئے، ایدیاں محفلاں تے مجلساں جوئے بازاں نال ہون،
ਇਹਦਾ ਬੈਨ ਖਲੋਣ ਬਦਕਾਰਾਂ ਤੇ ਜ਼ਾਨੀਆਂ ਨਾਲ ਹੋਏ, ਆਪ ਕਿੰਨਾ ਵੀ ਪਾਕ ਬਾਜ਼ ਹੋਏ, ਲੋग शक दी नजर ना कम अज कम जरूर वेखणगे। और आप माड़ा भी होए, किसे ले नमाज रह भी जाती होए, ते नेकां नाल बहना खलोना होए, उलमा नाल, नमाजियां नाल, तहज्जुद गुजारा नाल, लोग समझते ने आप जैसा तैसा भी एदा बहना खलोना नेक लोगां नाल है। मेरे भाइयों, मेरे बरादर, इसे तरह मेरे और तुहाडे पीर और मुर्शद जनाब मुहम्मद अलैहिस्सलातु वस्सलाम आप दी ज़ाते गिरामी, मेरे आका अलैहिस्सलाम दे इर्दा गिर्द रहन वाले, आप दे इर्दा गिर्द बैठन वाले, और इथों ही ते पता लगदा है। सियाने आंदे ने कि दरख्त पहचानिया जांदा अपने फल तो, अपने दरख्त पहचानिया जांदा अपने फल तो, उस्ताद पहचानिया जांदा अपने शागिर्दां तो, मापे पहचाने जांदे ने अपनियां औलादां तो। बच्चा 5-6 साल दा, 7 साल दा, ते तरबियत अच्छी हुई है, एवें ही लंघदे चाचा जी अस्सलाम वालेकुम, ताया जी अस्सलाम वालेकुम, हाजी साहब अस्सलाम वालेकुम, मौलाना अस्सलाम वालेकुम। लोग समझते ने किसी नेक मां दा पुत्र जम्मिया है, ते किसी चंगे बाप ने दी तरबियत की है, ते जे चौधरी साहब ने काटन दा सूट पाया ते जा रहे ने, ते मुंडे ने बुक भर के मिट्टी दा उत्ते सुट दिता, और नाले कपड़े झाड़दा, नाले आंदा हलाल दा ही जापदा है, नाले कपड़े झाड़न दिया, नाले आंदा हलाल दा ही लगदा। और मेरे भाइयों, पता इथों लगदा आमिना दे लाल नू वेखना ते नबी दे सहाबा नू देखिए सल्लल्लाहु अलैहि वसल्लम। आइए जरा गौर फरमाना, वल्लज़ीना माअहू, यानी मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे साथी, आप दे दोस्त, आप दियां मजलिसां बहन वाले, मेरे आका दी सोहबत दे अंदर बैठने वाले, अल्लाह जुल जलाल वाली कराम ने उन्हां नू ए मर्तबा, शान ते मकाम अता फरमाया। ए चल दे जमीन ते ने, और इन्हां दी अजमत दा तज़किरा रब अर्शे बरीन तो कुरान बना के नाज़िल फरमा रहे ने। आइए जरा गौर फरमाना, अल्लाह जुल जलाल फरमाते ने, इन्नल मुस्लिमीना वल मुस्लिमात, जागदे ही हो ना अजे, अजे तो घड़ियां दे 12 नहीं वजे, तुहाडे हुणे ही वज चले ने, ठीक है ना? हाँ ठीक है, कोई रौला नहीं, इंशाअल्लाह अल्लाह तुहानू सलामत रखे। इन्नल मुस्लिमीना वल मुस्लिमात वल मुमिनीना वल मुमिनात वल कानितीना वल कानितात वस्सादिकीना वस्सादिकात वस्साबिरीना वस्साबिरात वल खाशिईना वल खाशिआत वल मुतसद्दिकीना वल मुतसद्दिकात वस्साइमीना वस्साइमात वल हाफिज़ीना फुरूजहुम वल हाफिज़ात वज़्ज़ाकिरीना अल्लाह कसीरन वज़्ज़ाकिरात अअद्दल्लाहु लहुम मग़फ़िरतन व अजरन अज़ीमा। अल्लाह दा कुरान उन्हां दियां सिफतां ते खूबियां बयान फरमा रहा, और कुरान में तेरी अजमत तो सदके जावां, किते फरमाया
التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ او ہے تے اوہی نے کہ جنہ دی اعلان نبوت تو پہلا جنہ دی کوئی ویلیو تے کوئی حیثیت نہیں سی سمجھی جاندے ہے تے اوہی نے جنہ دا معاشرے دے اندر کوئی وقار تے کوئی مقام نہیں پر میں قربان جاواں جدوں نبی دے لڑ لگ گئے اللہ نے دنیا تے بھی عزتاں تے عظمتاں عطا کر دتیاں نے دعا کرو اللہ سانو سارے آنو نبی دے لڑ لا چھڑے اور جڑے نبی دے لڑ لگ گیا نا جڑے میرے پیغمبر دی بہنی بہ گئے سبحان اللہ فرماندے نے ہاتھ نبی دے پھڑائی جنے ناتھ اپنی ہاتھ نبی دے پھڑائی جنے ناتھ اپنی چھڑی ساتھ اپنی تے گل کاتھ اپنی بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا کوئی 70 تیاں مار کے دوارے آمدار کوئی 70 تیاں مار کے دوارے آمدار پڑھ کے کلمہ تے عزتاں اجیاں پامدار جبرائیل دی شکل دا اتار ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اور ایک بی بی مکے دے اندر کلمہ بولیا ایک بی بی مکے دے اندر کلمہ بولیا آیا سینکڑے مصیبتاں نہیں دل ڈولیا بدن اونٹاں نال بن کے دو پھاڑ ہو گیا بدن اونٹاں نال بن کے دو پھاڑ ہو گیا پاویں لاکھ گناہگار بیڑا پار ہو گیا اور یہ تے اپنی اپنی قسمت تے مقدر دی بات ہے کہ کسے نے اپنیاں مہاراں کسے مولوی دے ہاتھ پھڑائیاں کسے نے اپنیاں مہاراں کسے مفتی دے ہاتھ پھڑائیاں کسے نے اپنیاں مہاراں کسے علامہ فہامہ دے ہاتھ پھڑائیاں اور کسے نے اپنیاں مہاراں کسے امام دے ہاتھ پھڑائیاں منو رب کبریا دی قسم اہل حدیث نے اپنیاں مہاراں پھڑائیاں نے تے آمنہ دے لال نو پھڑائیاں میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے پروانے اور کیسے جا نثار تے کیسے دیوانے جدو میرے آقا دیاں مجلساں وچ آ گئے آقا دیاں محفلاں دے اندر آ کے بیٹھ گئے میرے پاک پیغمبر دے چہرے پر انوار دیاں زیارتاں کر لیاں سبحان اللہ پھر
پھر عظمت کی ملی ہے. میرے آقا فرماتے نے جن ایمان دی حالت اندر مینوں تک لیا اللہ نے او دے تے جہنم نو حرام کر دیتا ہے. جن نے ایمان دی حالت اندر میرے پیغمبر نو ویکھیا او دے تے جہنم حرام ہے. نا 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 ایتھے بس نہیں. میرے آقا فرماتے نے جن نے مینوں ویکھیا او دے تے بھی جہنم حرام ہے تے جن نے مینوں ویکھن والے نو ویکھیا اللہ نے او دے تے بھی جہنم حرام کر دیتی ہے. ایمان دی حالت دیکھیا تے ایمان دی حالت فوت ہو گیا. اللہ ذل جلال نے جنتاں دے حقدار بنا دیتے نے. او میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے چونیاں والے ہو اسی نمازاں پڑھنے اللہ راضی ہو جائے, روزے رکھنے اللہ راضی ہو جائے, مسجدہ بنانے اللہ راضی ہو جائے, مدرسے چلانے اللہ راضی ہو جائے, غریباں ماڑیاں دی خدمت کرنے اللہ راضی ہو جائے. لیکن گارنٹی کسے کو نہیں کہ واقعی اللہ میرے تے راضی ہو گیا نے. حسن ظن رکھیا جا سکتا ہے کہ میں نیکی دا کم فلاں کیتا اللہ راضی ہو جان گے, لیکن گارنٹی کوئی نہیں. میں قربان جاواں نبی دے جان نثاراں تو جڑے زمین تے چل دے پھر دے نے اللہ فرماندے نے رضی اللہ عنہم رضی اللہ. اے چھوٹا جا تمغہ تے نہیں نا, اے تھوڑا اعزاز تے نہیں نا. رضی اللہ عنہم ورضوا عنہ. اللہ انہاں تے راضی تے اے اپنے اللہ تے راضی نے. سبحان اللہ. غور فرمانا ذرا میرے پاک پیغمبر. ہن سوال پیدا ہوندا ہے کہ نبی علیہ السلام دا کلمہ پڑھن دے بعد حضور علیہ السلام نال 10 سال رہنا ضروری ہے تاں اللہ راضی ہوئے گا. 5 سال رہے نبی دے نال تے تاں رب راضی ہوئے گا. 2 4 5 سال نبی دی صحبت وچ رہے تاں رب راضی ہوئے گا. نا نا نا. میں تے آنا جن نے کلمہ پڑھیا آپ دا چہرہ ویکھ لیا بھاویں اسی ویلے موت آ گئی ہے اللہ او دے تے بھی راضی نے. تسی آکھو گے دلیل کی ہے؟ غور فرمانا. ایک دن میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آپ دے پروانے تیاری فرما رہے نے. میرے آقا سفر تے تشریف لے جانا چاہتے نے. آن والا ایک بندہ آیا اونٹ تے بیٹھا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول آیا تے آ کے صحابہ نو پوچھن لگا تواڈے وچوں محمد کون نے صلی اللہ علیہ وسلم. صحابہ نے دسیا اے اللہ دے پاک پیغمبر دی ذات گرامی ہے آ رسول اللہ تشریف فرمانے. اگے بڑھیا تے عرض کردہ سونیا مینوں بھی اپنے مریداں دی صف وچ شامل فرما لو, مینوں بھی اپنے پروانیاں دی صف وچ شامل فرما لو. میرے آقا علیہ السلام نے کلمہ پڑھایا تے آپ فرماتے نے جا مسجد نبوی دے اندر اصحاب صفا دے کول چلا جا. او اصحاب صفا جڑے میرے پاک پیغمبر دے مدرسے دے طالب علم نے. کوئی مدرسہ تواڈے چونیاں دا استاد قاری شریف نے مولانا قاری محمد رفیق نے, کوئی مدرسہ گجرانوالے دا, کوئی مدرسہ اسلام آباد دا, کوئی مدرسہ فیصل آباد دا. او صدقے جاواں اے مدرسہ مدینہ طیبہ دے اندر محمد مصطفیٰ دا ہے. میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ فرماندے نے جا انہاں کولوں جا کے اسلام دیاں گلاں
کوئی دین اسلام دیا باتاں سمجھو، میں سفر تو واپس آ ہی جانا۔ تے کہن لگا سونے مینوں موٹیاں موٹیاں جیڑیاں دین اسلام دیا گلاں نے او سمجھا دیو، میں واپس جانا چاہنا۔ پھر آن دا ارادہ ہے میں ہن فی الحال واپس جانا چاہنا، موٹیاں موٹیاں مینوں اسلام دیا گلاں سمجھا دیو۔ میرے آقا علیہ السلام نے فرمایا اوتے سمجھا دینا وا، مسجد نبوی چ چلا جا۔ سبحان اللہ، کوئی فارس تو چل کے سلمان آیا، طالب علم ویکھو کتھوں آئے، کوئی فارس تو چل کے سلمان آیا، کوئی روم تو چل کے صہیب آیا، کوئی حبش تو چل کے بلال آیا ہے۔ اور واہ نبی دیو پروانے ہو تہاڈی قسمت دے کے آ کہنے، کوئی آندا میں محدث روپڑی کولوں قرآن پڑھیا حدیث پڑھی ہے، کوئی آندا میں حضرت سلفی کولوں قرآن و حدیث دا علم پڑھیا، کوئی آندا میں حضرت لکھوی کول قرآن و حدیث دا علم پڑھیا۔ اور انہاں دی قسمت بڑی اونچی ہے کہ انہیں فلانے شیخ الحدیث کولوں پڑھیا، فلانے مجتہد کولوں پڑھیا، شیخ الاسلام کولوں پڑھیا، محدث روپڑی تے گوندلوی کولوں پڑھیا۔ انہاں دی قسمت دے کیا کہنے، اور جنہ قرآن پڑھیا تے آمینہ دے لال تو پڑھیا۔ شاگردی جنہاں نے پیارے دی کیتی، شاگردی جنہاں نے پیارے دی کیتی، عمر ساری اندر نظارے تے بیتی، نظارے تے بیتی، اشارے تے بیتی، آقا دے سونے دوارے تے بیتی، نبی جی دی فوجاں قطاراں دے ساتھی، نبی جی دی فوجاں قطاراں دے ساتھی، او لیلاں دے ساتھی نہاراں دے ساتھی، سفر حضرت او مزاراں دے ساتھی۔ سبحان، زندگی چ بھی نال اج قبر وچ بھی، سفر حضرت او مزاراں دے ساتھی، پیغمبر دے صحابہ نو جو مندہ سناسی، خدا دی قسم او جہنم نو جاسی، اور پیغمبر دے صحابہ نو جو چنگا بتاسی، اللہ دی قسم او تے جنتاں نو جاسی۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے آپ فرماندے نے انہاں کولو دین اسلام دیاں گلاں یاد کر سونیا، میں واپس جانا چاہنا، مینوں کو موٹیاں موٹیاں اسلام دیاں گلاں سمجھا دیو۔ میرے آقا نے سمجھا دیتیاں، اے ٹر پیا، آقا جے اوتھے ہی تشریف فرما نے، اے ٹر پیا، تھوڑا جا گیا نا اگے، اونٹ تے بیٹھا سی تے اچانک اونٹ دا پیر جیڑا ایک رڈ وچ آیا، پیر دورا ہو گیا، صحابی رسول اتوں ڈگے، اجے ہن مسلمان ہوئے نے چند گھڑیاں پہلا، اتوں اونٹ ذرا بلند سواری ہوندی ہے ویسے بھی، اتوں ڈگے تے جلدی نہ صحابہ دوڑ کے گیا، جا کے ویکھیا تون ٹوٹ گئی ہے تے جان نکل گئی ہے۔ آ کے عرض کر دینے اللہ دے نبی جی، آ ہونے ہی کلمہ پڑھن والا تواڈا پروانہ تے دیوانہ، اے ہونے ہی تواڈے مریدان دی صف چ شامل ہون والا، آقا سونے زندگی دی بازی ہار بیٹھا ہے۔ میرے آقا فرماندے نے دے کفن دفن دا انتظام کیتا جائے، اینو نہلایا جاندا ہے، کفن پہنایا جاندا ہے، ایدا جنازہ اٹھا کے لے جایا جاندا ہے۔ میرے پاک پیغمبر نال نال تشریف لے جا رہے نے تے نبی علیہ السلام چل دیاں کیفیت کی ہے،
इंज मेरे पैगंबर पैर पूरा नहीं जमीन ते ला रहा है, पंजियां दे बल चल रहा है, अड्डियां चुकियां ने ते पंजे पैर दे मेरे आका इंज उठा के अड्डियां चलने। सहाबा अर्ज करदे ने सोनिया खैर ते है वे तबीयत ठीक है, पैर पूरा नहीं जे जमीन ते ला रहा, अड्डियां चुकियां जे। मेरे आका फरमांदे ने सहाबियो एदे जनाजे अंदर आसमाना दे इन्ने फरिश्ते आ गए ने कि मैनू पूरा पैर रखन वास्ते जगह नहीं मिल रही। और मेरे पैगंबर दे जे कोई 10 साल नबी नाल रहा ते ओदी गल भी है, ते जे कोई 10 मिनट नबी दी ज़ियारत कीती है मेरा ईमान है वे। उन्हां दे बारे कुरान कह रहा रज़ी अल्लाह अन्हुम व रज़ू अन्हु उलाइका हिज़्बुल्लाह। खबरदार लोगो ए अल्लाह दी जमात, की जमात होना देना आ मौलवी फजल रहमान दी जमात है, आ काजी हुसैन दी जमात है, ए जनाब फलाने दी जमात है, आ फलाने दी जमात है, ते आ रब दी जमात है। सुभान अल्लाह सुभान अल्लाह। आमिना दे लाल अलैहिस्सलाम दे परवाने और फिर अजमत की है। एक दिन ना हजरत अब्दुल्ला इब्ने मसूद रजी अल्लाह ताला अन्हु कद सी छोटा जा, हजरत उमर फरमाते ने भाई इन्ना को कद सी जनाब अब्दुल्ला इब्ने अब्बास दा, असी बैठे हुंदे सा ते ए खलोते हुंदे सा, इन्ना को कद सी हजरत अब्दुल्ला इब्ने मसूद दा रजी अल्लाह ताला। एक दिन ना मेरे आका इंज बाहर निकले, इर्दा गिर्द सहाबा दी जमात है और मैं कुर्बान जावां कैसा प्यारा मंजर होएगा, इंज लगदा होएगा जिवें तारियां दी झुरमट विचों चन्न निकल आया। मेरे आका शागिर्दां नूं नाल लैके तशरीफ ले जा रहे ते जांदे आ ना हजरत अब्दुल्ला वन दे दरख्त ते चढ़ गए। वन जी है ना थोड़े कोल तो माशाल्लाह वैसे भी काफी ने। वन दे दरख्त ते मेरे आका दा सहाबी हजरत अब्दुल्ला इब्ने मसूद चढ़ गए, हवा नाल कपड़ा हिलिया ते हजरत अब्दुल्ला बिन मसूद दियां लत्तां नंगियां हो गई ते जिन्ना को कद सी लत्तां भी तो उड़ियां उड़ियां सन, कद जो छोटा सी ते एडियां एडियां लत्तां निक्कियां निक्कियां पिंडलियां। ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे बाकी सहाबा ये हुण चूंकि आपस में ते साथी ने ना, शागिर्द ने ते सामने मेरे आका उस्ताद दी हैसियत नाल ने, आपस में शिकायत होवे ते बंदा उस्ताद नूं शिकायत करदा ते अब्दुल्ला इब्ने मसूद अर्ज करदे ने सोनिया वेखो ना मेरियां लत्तां वेख के हसन डे हुजूर, मेरियां पिंडलियां वेख के हसन डे, मैं को आप बनाइया ने वाला रब दी मर्जी है ना। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम फरमाते ने अब्दुल्ला इन्हां नूं की पता है इन्हां पिंडलियां दा वजन की है, इन्हां नूं की पता है इन्हां पिंडलियां दी कदरों कीमत की है। इंज तराजू दे एक पलड़े दे अंदर ओहद पहाड़ रख दिता जाए और दूजे पलड़े च अब्दुल्ला इब्ने मसूद दियां पिंडलियां रख दितियां जान, ओहद पहाड़ भी इन्हां दा मुकाबला नहीं कर सकदा। ओ मेरे पैगंबर अलैहिस्सलाम दे परवाने, आप दे जानिसार ते आप दे दीवाने जिन्हां नूं रब्बुल आलमीन ने इन्नियां अजमतां ते शानां दे ना हमकिनार फरमाया, मैं उन्हां जानिसारां नूं वेखां है ते एक दूसरे तो बढ़ के अजमतां वाले ने। शान ते मेरे सिद्दीक दा बड़ा है, मकाम ते मेरे फारूक दा बड़ा बुलंदो बाला, अजमत ते जनाबे उस्मान दी भी बहुत ज्यादा है। लेकिन मैं कुर्बान जावा सैयदना जनाबे अलीयुल मुर्तजा रजी अल्लाह ताला, कह दो रजी अल्लाह ताला रजी अल्लाह ताला अन। मैं भुलेखा कट दिया एवं कुछ लोग आते ने अली नूं नहीं मनते, मनते हो कि नहीं? गड़बड़ जापदी है, हौली हौली बोलते हो, मनते हो कि नहीं? मैं दी मिसाल तो इंज ही है
کہ کوئی عیسائی آکھے کہ حضرت عیسیٰ نو نہیں ماندے ہو کہ نہیں ماندے ہے وہاں پر جی میں عیسائی منوانا چاہتا ہے انج ماندے وہ آندا حضرت عیسیٰ نو اللہ دا بیٹا منو اسی ماندے ہے وہاں بیٹا نہیں ماندے رب دا نبی مننے حضرت عزیر علیہ السلام نو رب دا بیٹا نہیں ماندے اللہ دا نبی مننے اسی طرح کوئی کہہ دے ولیاں نو نہیں ماندے ولی تے مننے پر دوجا ٹبر ماندے ولی مننے ولے وہ نہیں ماندے ہیں ولی خدا دی قسم میرے آقا علیہ السلام دا تابع دار ہوئے اسلام قرآن و سنت دا علمبردار ہوئے وہ نہ ہوئے گال چ ٹل پائے نے کنے چ مرغیاں پائیاں نے پیراں نہ گھنگرو بننے نے اور جناب بازار چو لنگیا تے انج لگدا جویں ویڑا چھوٹ کے کدھروں آ گیا ورنہ ولی میرا مسلک تے عقیدہ ہے کہ اللہ دے ولی دے پیراں دی خاک ساڈیاں اکھاں دا سرما ہے اور ولی دے پیر دی جُتی میرے سر دا تاج ہے اور جیڑا ولی دی شان وچ گستاخی کردا پکا بے ایمان ہسی ولیاں نو بھی مننے تے جناب علی المرتضی نو بھی مننے رضی اللہ تعالی اور کون حضرت علی المرتضی میرے پاک پیغمبر نال ایک رشتہ نہیں کئی رشتے حضرت علی دے حضرت علی میرے پاک پیغمبر دے چاچے دے پتر بھی لگتے نے حضرت علی میرے پاک پیغمبر دے صحابی بھی ہے نے حضرت علی میرے پاک پیغمبر دے داماد بھی ہے نے اور کون جناب علی المرتضی رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دا ایک غلام تے خادم جیڑا ابو طالب دا بیٹا اور کون ابو طالب جن نے قدم قدم میرے پیغمبر دا ساتھ دیتا ہے قدم قدم نبی دا تعاون کر دے رہنے اور او چچا میرے پیغمبر علیہ السلام دا برادری والے مکے والے آئے آکے کہنے لگے ابو طالب تے جانن تیرے پتیجے نے ساڑے معبوداں نو مندہ کہنا شروع کیتا ہے تے گال صاف صاف اینو کہہ یا تے اپنا اے انداز چھڑ دے وے تے جے تیرے آنکھیں نہیں لگدا تے پھر ساڑے حوالے کر دے اسی آپ ہی نبڑ لوانگے ابو طالب نے میرے پاک پیغمبر علیہ السلام نو بلایا کہنے لگا پتر میں سارے مکے نہ لڑائی نہیں وڈ سکدا سارے مکے دی مخالفت نہیں لے سکدا پتر میں کلا وہاں تے مکہ سارا ایک پاسے وے میرا لال کوئی من لے تے کوئی نہ کولو منوا لے ایک دوسرے نال من منوا کے کٹھیاں رہنا چاہیے دائے میرے پاک پیغمبر علیہ السلام فرماتے نے اے میرے چچا جان ہون تک میرا ساتھ دین دے رہے ہو ہون تک میرا تعاون کر دے رہے ہو چاچا جی تو اڈی مہربانی ہے پر تو انو شاید نہیں حق دا اعلان کرنا تو اڈے پتیجے دیاں مجبوریاں بن چکیاں اے میرے چچا جان کیویں ہو سکدا ہے میں اپنی دعوت تے اپنے مشن تو باز آ جاواں میرے پاک پیغمبر فرماندے نے چاچا اگوں ساتھ دیو تے تہاڈی مہربانی ہے نہ دیو تے تہاڈی اپنی مرضی ہے اینی گل کہہ کے میرے پاک پیغمبر چاچے کولوں اٹھ پیندے نے چونیاں والے ہو اردا گرد تو آن والے ہو ساتھیو ایو موقع ہوندے نے جتھے بندے نو اپنے دیاں یاداں ستاندیاں نے جتھے اپنے وڈیاں دیاں یاداں پیندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے دل اندر کی باتاں آوندیاں ہون گیاں اج باپ عبداللہ سر تے جیوندا ہوندا انج تے محمد نو کلیاں نہ چھڈدا اج میرا کوئی ماں جمیا ویر ہوندا تے میرا باں بیلی بن جاندا میرے اوکھے ویلے دا ساتھی بن جاندا میرے پاک پیغمبر دیاں اکھاں
اکھاں چوں آنسو چمک رہے نے تے آقا اٹھ کے ٹر پے نے چاچا ابو طالب دوڑیا میرے پاک پیغمبر نو سینے نہ لگایا کہن لگا نہ رو میرا لال نہ رو تیریاں اکھاں دے آنسو میرے کلیجے تے ڈگ دے نے پتر میں قدم قدم تے ہن تیرا ساتھ دیندا رواں گا مینوں نہیں سی پتا تو اپنے مشن وچ ایڈا پختہ تے پکا ہے او ابو طالب اج میرے آقا علیہ السلام تک پیغام پہنچیا محبوب سونیا تہاڈا چاچا دنیا تو رخصت ہو رہا ہے میرے آقا تشریف لے آئے نے انج پیندا وال حضرت علی المرتضی نے سرانے وال میرے پاک پیغمبر علیہ السلام نے میرے آقا قریب ہو کے آپ فرماندے نے چاچا ایک بار میرے کان وچ کہہ دے لا الہ الا اللہ قیامت دے دن میں رب کولوں تیرا سفارشی بن جاواں گا تے سامنے بے ایمان ابو جال تے اے دے حواری بیٹھے نے آندے نے ابو طالب ویکھی کتے پیو دادے دا دین نہ چھڈ کے مر جائیں ویکھی کتے بے دین ہو کے نہ دنیا تو ٹر جائیں چاچا کہہ رہا میرے بیٹے تو بھی بڑا سچا تے تیرا دین بھی بڑا سچا ہے پر پتر میں مردیاں برادری کولوں بے دین ہون دا تانا نہیں سننا چاہندا اسے حالت وچ جان نکل جاندی ہے میرے پاک پیغمبر آسماناں دی طرف نگاہاں اٹھائیاں عرشاں والیا اینا پیار کرن والا چاچا محبتاں نچھاور کرن والا چاچا فوت ہو گیا تے اسلام دی دولت میسر نہیں آ سکی عرش تو آواز ہوندی ہے انک لا تہدی من احببتا ولکن اللہ یہدی من یشاء محبوب ہدایت انہوں ہی مل دیئے جنہوں عرش والا رب عطا کر دائے رب نہ دے وے تے بولو ہدایت مل سکدی ہدایت نہیں مل سکدی او باپ حضرت علی المرتضی دا باپ ابو طالب اور حضرت علی کون جناب علی فاطمہ حضرت فاطمہ بنت اسد اے حضرت علی المرتضی دی والدہ محترمہ نے ماں بھی فاطمہ تے بیوی بھی فاطمہ ماں فاطمہ بنت اسد تے بیوی فاطمہ بنت محمد صلی اللہ علیہ وسلم فاطمہ بنت اسد میرے آقا علیہ السلام دی چاچی بھی ہے تے دوسرے لفظ ہے پنجابی چ نبی دی کڑمنی بھی ہے سبحان اللہ میرے آقا علیہ السلام دا کلمہ پڑھ لیا قسمت چنگی نصیبہ نے ساتھ دیتا مقدرہ نے یاوری کی تھی کلمہ میرے آقا علیہ السلام دا پڑھ لیا تے مکہ ہجرت کر کے مدینہ طیبہ بھی چلیاں جاندیاں نے انہاں دے بارے میرے آقا علیہ السلام نو پتہ لگا کہ تہاڈی چاچی فاطمہ بنت اسد فوت ہو گئی نے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنی چاچی دے گھر تشریف لے آئے انج چار پائی دے قریب میرے آقا کھڑے نے تے اپنی چاچی دے چہرے تو کپڑا ہٹایا تے میرے پیغمبر دیاں اکھاں وچوں ساروں کے تار اتھرو جاری ہو جاندے نے میرے آقا فرماندے نے امی اللہ تیرے تے رحم فرما دے وے امی تو منو امی والا پیار عطا کیتا ہے کوئی شک نہیں ہے دے اندر ماواں نالوں ود کے دنیا دے اندر کوئی پیار نہیں دے سکدا میرے آقا فرماندے نے امی بعد امی اے فاطمہ بنت اسد نے ماں تو بعد منو ماں بن کے دکھایا ہے میرے آقا انج چاچی دے سرانے کھڑے نے تے آقا دیاں اکھاں برس رہیاں نے آپ فرماندے نے امی
اللہ تیرے حال تے رحم فرمائے مینوں بھوک لگی ہوندی سی امی تو اپنے منہ چو لقمے کڈ کے محمد دے منہ وچ پایا کردی سے مینوں کپڑیاں دی لوڑ ہوندی تو اپنیاں ضرورتاں چھڈ کے محمد دا خیال رکھ دی اللہ تیرے تے رحم فرما دے وے میرے آقا واپس تشریف لے گئے اپنا نبوت والا نبی نے کرتا اتاریا فرمایا فاطمہ بنت اسد دے کفن دے نال میرا کرتا بھی شامل کر دیا دے اللہ اللہ ایتھے ہی بس نہیں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فاطمہ بنت اسد دی قبر دے اندر اتر دینے مٹی کڈ کڈ کے باہر سٹ دینے قبر تیار ہو گئی میرے آقا علیہ السلام قبر دے اندر لیٹ جاندے نے اللہ دے پاک پیغمبر تھوڑی دیر قبر دے اندر لیٹے رہندے نے پھر میرے آقا قبر دے وچوں نکلے میرے آقا دے صحابہ آندے نے انج نبی نے اپنی داڑھی مبارک نو پکڑے آئے اکھاں وچوں آنسو نکل نکل کے نبی دی داڑھی تے پے رہے نے میرے آقا قبر چوں نکلے تے فرما رہے نے اللہ میری امی نو معاف فرما دے اللہ میری امی نو معاف فرما دے او جناب ابو طالب حضرت علی المرتضی دے ابا جان اے فاطمہ بنت اسد حضرت علی المرتضی دی اما جان اور حضرت علی دی عظمت مقدر کیسی قسمت ہے میرے پاک پیغمبر علیہ السلام دی کفالت بچپن تو لے کے نا میرے پاک پیغمبر علیہ السلام دی کفالت دے اندر نے آپ ہی انہاں دی تربیت پرورش فرما رہے نے اور ایک ہوئی وجہ ہے بچیاں وچوں سب تو پہلا میرے پیغمبر دا کلمہ پڑھیا تے جناب علی نے پڑھیا ہے رضی اللہ تعالی اور کون حضرت علی المرتضی جدو میرے پاک پیغمبر علیہ السلام نے مکہ چھڑ کے مدینہ طیبہ جان دیا تیاریاں فرمائیاں مکے والیاں نے منصوبے بنا لینے انج دار الندوہ دے اندر پروگرام بن گیا ہے آندے نے محمد نو زندہ نہیں رہن دینا صلی اللہ علیہ وسلم اے پروگرام بنا کے اپنے اپنے گھراں وال ٹرے آسمان تو جبریل میرے نبی وال ٹر پیانے اور آ کے اللہ دا پیغام سنایا فرمایا وَإِذْ يَمْكُرُ بِكَ الَّذِينَ كَفَرُوا لِيُثْبِتُوكَ أَوْ يَقْتُلُوكَ أَوْ يُخْرِجُوكَ وَيَمْكُرُونَ وَيَمْكُرُ اللَّهُ واللہ خیر الماکرین سونیا حالات نہیں چنگے مکہ چھڑ دیو میرے آقا نے حضرت علی نے بلایا رضی اللہ تعالی علی آ مکے والے دیا امانتاں پھڑ لے تے انہاں نو واپس کر کے تے ساڈے پیچھے مدینے آ جائے وہ مارن دے منصوبے بنان دے تے میرے پیغمبر امانتاں واپس کرن دے منصوبے بنان دے ساڈے ارگا کو ہوندا ہوندا چلو جاندے چور دی لنگوٹی صحیح جیڑا لبدا ہاذا من فضل ربی ہے ہوئی تے ہے وے جو لبدا اکٹھا کر کے لے جاؤ پر اوتھے کی ہے او مارن تے تلے نے تے میرے آقا انہاں دیاں امانتاں واپس کرن دی فکر لگی علی پیارے آ مکے والیاں دیاں امانتاں کو رکھ لے کل انہاں واپس کر کے نا ساڈے پیچھے آ جائے ساڈے ورگا ہوندا نا وہ جناب میں مرن دا ٹھیکہ لیا اے پتہ کہ وہ مارن تے تلے نے تے بستر تے میں پواں تے بھاویں تسی پو یہ دا مطلب ہے کہ جن نے ایتھے سونا وہ اپنی موت نو دعوت دے رہا تے جناب آپ تے نکل چلے ہو تے مارن دا پروگرام میرا بنا لیا جے
پر سونیا تیرے پروانیاں تو قربان جاواں، تیرے دیوانیاں دی عظمت تو صدقے جاواں۔ انہاں آکھیا محبوب جتھے تیری پیشانی دا پسینہ ڈگے گا ساڈیاں گردناں دا خون ڈگے گا۔ آقا میں حاضر ہاں۔ علی سونگ ہے رضی اللہ تعالی۔ کسے نے سوال کیتا علی اینے کٹھن حالات، اینا مشکل ویلا تے نیند آ گئی سی؟ موت سامنے سر تے منڈلائے نیند آ گئی سی؟ تے کہن لگے او پوچھن والے سجنا جنی سکون دی نیند او دن آئی ہے زندگی چ کدی آئی نہیں، جنی سکھ تے چین دی نیند او دن آئی ہے۔ میں قربان جاواں اے جناب علی المرتضی نے ایک گل ہور سمجھن والی ہے۔ دو قسم دیاں امانتاں نے، ایک امانتاں مکے والیاں دیاں نے، ایک امانت رب العالمین دی ہے۔ مکے والیاں دیاں امانتاں حضرت علی دے حوالے تے رب دی امانت مصطفیٰ او جناب صدیق دے حوالے، اور دوواں نے حق ادا کر کے دکھا دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے حضرت علی نو سلایا، آپ تشریف لے گئے اور مشکل ویلے علی نے وفاداری دا حق ادا کر کے دکھا دیتا۔ اور کون علی؟ جدو حدیبیہ دا معاہدہ ہویا نا مکے والے نا حضور علیہ السلام دا، تے معاہدہ لکھن والے حضرت علی المرتضی سن رضی اللہ تعالی عنہ۔ لکھیا کی ہے بسم اللہ الرحمن الرحیم، تے مکے والے کہنے لگے اسی نہیں جاندے رحمان کون ہے رحیم کون ہے، ایتھے لکھو بے اسمکا اللہم، بس ہے کافی ہے۔ حضور فرماندے نے علی جو اے آندے نے وہی لکھ دیتا ہے۔ ہن تھلے کی لکھ دے نے اے معاہدہ جیڑا نا مکے والیاں دے تے محمد الرسول اللہ دے درمیان طے پا رہے ہیں صلی اللہ علیہ وسلم۔ اے کہن لگے رسول اللہ جے تینوں من لئیے تے لڑائی کا دی رہ گئی، سارا جھگڑا ہی نعوذ باللہ رسول اللہ دا معاذ اللہ، تے جے تینوں رسول اللہ مان لئیے تے لڑائیاں تے جھگڑے تے فتنے تے فساد یہ سارے ختم ہو جائیں۔ رسول اللہ نہیں لکھنا، یہ کٹ دے، ایتھے لکھو محمد بن عبداللہ۔ میرے آقا فرماندے نے علی رسول اللہ کٹ دے تے محمد بن عبداللہ لکھ دے، محبت دا انداز ہے۔ تے عرض کر دے نے سونیا علی دی قلم رسول اللہ لکھ سکدی ہے کٹ نہیں سکدی، علی دی قلم رسول اللہ لکھ سکدی ہے کٹ نہیں سکدی۔ او جناب علی المرتضی میرے آقا نے قلم پھڑ کے آپ اپنے ہاتھاں نال اپنے قلم نہ کٹ دیتا ہے، پر علی نے اپنی محبت دا حق ادا کر کے دکھایا۔ اور کون جناب علی المرتضی نے رضی اللہ تعالی خیبر دے 9 قلعے نے، کنے 9 قلعے نے خیبر دے 8 فتح ہو گیا نے، تے 9واں قلعہ فتح نہیں ہو رہا۔ میرے آقا تے آقا دے صحابہ پریشان نے، رات پہ جاندی ہے۔ میرے آقا فرماندے نے کل میں جھنڈا اونوں پھڑاواں گا جیڑا اللہ رسول نال محبت کردا ہے، اللہ رسول اس بندے نال محبت کر دے نے۔ رات نکلی دن چڑھیا نا، صحابہ چو کدا دل نہیں کر، ویسے تے میرے پیغمبر دے صحابہ نو قیادت دا لیڈری دا کوئی ایڈا چاہ نہیں، پر آ گل وچ آ گئی ہے کہ اللہ رسول نال اونوں پیار ہے تے اللہ رسول نو او دے نال پیار ہے۔ آ گل اللہ رسول نال اونوں پیار ہے، چلو یہ تے سارے نو ہی ہے، میں بھی آنا تسی بھی آندے ہو، کوئی ماڑے تو ماڑا گیا گزرے تو گیا گزریا مسلمان وہ بھی آندا ہے کہ مینوں اللہ رسول نال محبت ہے، اللہ رسول نال پیار۔ اور مینوں یاد آیا میاں باقر اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، ولی کامل
میاں باقر رحمت اللہ علیہ چوک دادو والے بڑے معروف بزرگ جماعت دے گزرے نے. ایک دن اثر دی نماز پڑھی فارغ ہوئے تے آپ نے رب نال تاراں جوڑیاں. پتہ کی آندے اللہ میں تیرے تے راضی ہو گیا, اللہ میں تیرے تے راضی ہو گیا, اللہ میں تیرے تے راضی ہو گیا, مولا میں تیرے تے راضی ہو گیا. نال جڑا خادم سی نا وہ سندا پیا آندا اثر تو لے کے شام تک میاں صاحب اے کوئی گل کہی جا رہے نے, اللہ میں تیرے تے راضی ہو گیا, اللہ میں تیرے تے راضی ہو گیا. خادم کہن لگا حضرت صاحب اے بڑی عجیب گل ہے, بار بار اے ہوئی گل آکھی جاندے ہو اللہ میں تیرے تے راضی ہو گیا واں, اے مینوں سمجھ نہیں آئی. تے حضرت میاں صاحب رحمت اللہ علیہ فرمان لگے او ساتھیا اصل وچ گل اے وے اے دے وچ تے شک کوئی نہیں, میں 1000 وارا کواں, میں لکھ وارا کواں, میں کروڑ وارا وی کواں اللہ میں تیرے تے راضی ہو گیا واں. رب نو تے پار کوئی نہیں نا, میں تے تاں بار بار کہہ رہا واں اللہ میں تیرے تے راضی ہاں. تے اینی وارا سن کے جے او ایک وارا ہی کہہ دے وے جا باکر میں بھی تیرے تے راضی ہاں, میں ساری عمر بھی کہندا رہواں, اس کہن دی تے انی ویلیو تے حیثیت کوئی نہیں. بدلے اندر رب ایک وارا فرما دے وے جا میں بھی تیرے تے راضی ہاں تے بیڑا پار ہو جائے گا. میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ سبحان اللہ, اللہ رسول نال تے سارے ہی پیار کرنے والے. اوے اصل بات اے وے کہ اللہ رسول او دے نال محبت کر دے نے. میرے پاک پیغمبر علیہ السلام دن چڑھیا انج صحابہ دی جماعت نبی دے سامنے, میرے آقا سجے ویندے نے کھبے ویندے نے, انج سامنے نظراں میرے پیغمبر نے دوڑائیاں تے آپ فرماندے نے اینا علی ابن ابی طالب. علی کتھے سونیا علی دیاں اکھاں دکھ دیاں نے رضی اللہ تعالی عنہ, اور جدیاں اکھاں دکھن مشکل کشا ہوندا. بولو اوے عقیدہ بنا کے لے جاؤ, جیڑا آپ بیمار ہو جائے او مشکل کشا ہو سکدا, جنوں بخار آ جائے او مشکل کشا نہیں ہوندا, جیڑا کھاوے تے پیوے او مشکل کشا نہیں ہوندا, اور جنوں بیماری تے تکلیف آ جائے او مشکل کشا نہیں ہوندا. اور یہی مسلک اہل حدیث ہے جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا, جو حاجت مند خود ہووے اور نہیں حاجت روا ہوندا, اور جنوں خود مشکلاں آون اور نہیں مشکل کشا ہوندا, جو عابد لوکو خود ہووے, جو عابد لوکو خود ہووے اور نہیں معبود ہو سکدا, اور شریعت مصطفیٰ دی وچ بشر مسجود نہیں ہوندا. اللہ دے ولی میں مننا وا حضرت علی المرتضی, میں انہاں نو فاتح خیبر مننا وا, میں انہاں نو اسد اللہ مننا وا, اور میں حضرت علی المرتضی نو شیر خدا مننا وا, پر مشکل کشا نہیں مندا. کیوں؟ میرا عقیدہ ہے کہ علی اسد اللہ بھی نے, علی داماد پیغمبر بھی نے, علی جنتی بھی نے, علی صحابی بھی نے, علی شیر خدا بھی نے, لیکن مشکل کشا نہیں, کیونکہ مشکل کشا بھی اللہ تے حاجت روا بھی اللہ. کون جناب علی المرتضی
رضی اللہ تعالی علی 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 رضی اللہ تعالی. کوئی آکھے نہیں مندا تے پیا آکھے علی میرے ایمان دا حصہ ہے, علی میری جان دا حصہ. علی المرتضی جنتی عورتاں دی سردار فاطمہ دے شوہر نے, علی المرتضی جنتی جواناں دے سردار حسن تے حسین دے ابا جان نے. کون نہ مننے؟ جیڑا علی نو نہیں مندا او نبی نو ہی نہیں مندا. آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے جانثار حضرت علی المرتضی. اور کون جناب علی المرتضی؟ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام خندق دی جنگ دا موقع آیا, حضور علیہ السلام فرماندے نے صحابیو دشمن مدینے تے حملہ کرنا چاہندا ہے, اے دسو مدینے رہ کے اپنا دفاع کرنا ہے یا باہر نکل کے؟ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ اجمی سن, ویسے کہنے لگے حضور ساڈے علاقے دا رواج ہے کہ کوئی انج دے خطرناک قسم دے حالات جدو پیدا ہوندے سن تے خندق کھود لیندے شہر دے پنڈ دے چار چفیرے. حضور علیہ السلام نے تجویز بڑی پسند آئی, اچھی لگی. میرے آقا نے ڈیوٹیاں لگا دیتیاں. حاجی جڑے حج کرن جاندے نے یا عمرہ کر کے آئے نے اجے تک بھی خندق دے کچھ نہ کچھ آثار باقی ہے نے. اللہ میرے آقا نے ڈیوٹیاں لاتیاں, اینی جگہ اینے فلاں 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 صحابی جڑے یہ تسا خندق کھودنی ہے, 40 ہاتھ چوڑی خندق حضور نے کھودن دا آرڈر دے دیتا ہے. مدینہ طیبہ دے چار چفیرے. آمینہ دے لال علیہ السلام نے ڈیوٹی لا دیتی, فلاں حصہ فلاں فلاں نے کھودنا, فلاں حصہ فلاں فلاں نے کھودنا. تے آپ حجرے چ بہ گئے تے صحابہ دی ڈیوٹی لاتی پکھا چلنا واسطے. انجی سی انجی سی ایتھے لیڈر ایسیاں چ بیٹھے نے تے قوم تکے کھان ڈئی. لیڈر ایسیاں چ بیٹھے نے قوم تکے کھان ڈئی ہے. اوہ ساری کائنات دا امام جتھے صحابہ خندق کھودن ڈا نے میرے مصطفیٰ بھی کھودن ڈا صلی اللہ علیہ وسلم. ایک صحابی آیا کہ عرض کر دینے سونے پتھر نہیں ایک ٹوٹ دا پیا تے چونیاں والے او ٹوٹے بھی کنج ہتھاں وچ تے او طاقت ہی نہیں رہ گئی, کھان واسطے شے کوئی نہیں. تے صحابہ نے اپنے پیٹاں تے پتھر بننے نے. اللہ دے پاک پیغمبر دے صحابہ نے اپنے اپنے پیٹ تے پتھر بننے نے کتے انتڑیاں پیٹ وچ گچھا نہ بن جان. پر انہاں پروانیاں نو کی پتا اساں تے ایک ایک پتھر بننے ہیں تے ساڈے آقا نے پیٹ تے 2 پتھر بننے نے. آمینہ دے لال علیہ السلام دے کول آئے, سونے پتھر نہیں ٹوٹدا پیا. اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لے آؤ مینوں پڑھاؤ میں پتھر توڑنا. کدال آقا نے پھڑی تے آمینہ دے لال نے انج سٹ ماری, پتھر ٹوٹیا وچوں چنگاریاں نکلیاں تے میرے آقا فرماندے نے اللہ اکبر تے نال میرے آقا فرماندے نے میرے رب نے روم فتح کر دیتا ہے. دوسری سٹ ماری پتھر ٹوٹیا چنگاریاں نکلیاں. میرے آقا فرماندے نے اللہ اکبر تے آقا فرماندے نے کسرا تے کیسر دیاں حکومتاں بھی رب نے میرے غلاماں دیاں قدماں چ رکھ دتیاں نے. نبی پتھر تے کدال مار دے جا رہے نے, پتھر توڑ دے جا رہے نے. اور میرے پاک پیغمبر علیہ السلام زبان تو سبحان اللہ جماعت دا لیڈر, جماعت دا قائد, جماعت دا رہنما تے راہبر جیڑا او ورکراں دی
کارکناں دی حوصلہ افزائی کرے حوصلے ود جاندے نے. میرے آقا اپنے پروانیاں نو خندق کھودیاں ویکھن ڈے نے تے نال فرماندے نے اللہم لا عیش الا عیش الاخرہ. اللہم لا عیش الا عیش الاخرہ فاغفر للانصار والمہاجرہ. عرشاں والیا عیش دنیا دی عیش کا دیے اصل عیش تے آخرت دیے اصل عیش تے زندگی آخرت دیے. فاغفر للانصار والمہاجرہ. اللہ میرے مہاجراں نو بھی بخش دے تے انصاریاں نو بھی معاف فرما دے. صحابہ نے جدو یہ الفاظ سنے نا انہاں دے ایمان ہور زیادہ ود جاندے نے. تے پتہ کی آندے نے نحن الذین بایعوا محمدا نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا. اساں آمنہ دے لال دے ہاتھ تے بیعت کیتی ہے ہن جنی دیر زندہ رواں گے نبی دی قیادت وچ دشمناں نال لڑدے ہی رواں گے. دعا کرو ساڈے اندر بھی اے ایمانی غیرت پیدا ہو جائے. اگر ساڈے اندر اور ساڈے حکمراناں دے اندر اے غیرت ایمانی ہوندی پیدا تے واشنگٹن دے اندر بیٹھ کے او بے ایمان پادری اے نہ آندا کہ میں قرآن تے ہن مقدمہ چلاواں گا. انہوں یہ جرت نہ ہوندی کہ او اے آندا میں قرآن تے مقدمہ چلاواں گا. کیوں چلاواں گا؟ اس واسطے کہ پوری دنیا دے اندر جنی دہشت گردی ہو رہی ہے قرآن دی وجہ تو ہو رہی. استغفر اللہ ثم استغفر اللہ. اگر ساڈے اندر وہ غیرت ایمان نہیں ہوندی پوپ نو ساڈے ملک دے قوانین دے اندر ترمیم دا مشورہ اور بیان دین دی جرت نہ ہوندی. پاکستان اسلام دے نام تے حاصل کیتا گیا اور اے دا مقدر اسلام ہی رہے گا. اے دا مقدر اسلام ہی رہے گا. پاکستان اسلام واسطے بنایا گیا. جب تک اے دے اندر اسلام نافذ نہیں ہوئے گا پاکستان دی تکمیل نہیں ہو سکے گی. پروانے قرآن دیو ایمان صحابہ دا سبحان اللہ. خندق مکمل ہو گئی ہے. عمر ابن عبد ود ایک بڑا بہادر ہے. 1000 بندے دا کم از کم کلا مقابلہ کرنے والا کافر ہے. بڑا دلیر سمجھا جاندہ ہے. اپنے گھوڑے تے بیٹھا دوروں دوڑا کے لے آیا خندق پار کر کے آقا دے کول نبی دے پروانے سامنے کہنے لگا میں سنیا کہ تسی شہادت لب دے ہو تے شہادت تو بعد جنت ملے گی. کیڑا جڑا جنت لینا چاہتا ہے میرے مقابلے چاہے. سبحان اللہ. اٹھے تے حضرت علی اٹھے رضی اللہ تعالی مقابلے چاہ بھائی. کہنے لگا علی تیری جوانی وے کہ مینوں ترس آوندا پیا. کتھے میں ایڈا وڈا بہادر تے کتھے تو اٹھ دی جوانی. علی میرے مقابلے چوں واپس چلا جا. حضرت علی فرماندے نے میں سنیا جڑا تیرے مقابلے چ آئے او اگر کوئی گل کرے تے کوئی ایک ادھی گل ضرور من لینا ہے. ہاں یہ گل تے ہے وے. حضرت علی فرماندے نے پھر پہلی میری گل اے وے مسلمان ہو جا. کی ہو جا کی ہو جا مسلمان ہو جا. کہنے لگا مسلمان ہونا ہوندا تو پھر ایہی کچھ کرنا سی یہ نہیں ہو سکتا. اچھا پھر انج کر. حضرت علی فرماندے نے انج کر میرے مقابلے چو واپس چلا جا. کہنے لگا علی تیرے مقابلے چو واپس چلا جا تے مکے دیاں عورتاں تانے دین گیاں بزدل اے منڈے دے مقابلے چو نس کے آ گیا.
علی تو میرے مقابلے چو واپس چلا جا. حضرت علی فرماندے ہون گے او پاپیا تو واپس جائے تے تینو مکے دیاں عورتاں دے تانیاں دا خطرہ, جے میں واپس چلا جاواں تے مینوں جنت دیاں حوراں دے تانیاں دا خطرہ ہے. اے نہیں ہو سکتا. اچھا تیسری گل اے وے نہیں ہونا ٹلدا تے آ پھر میرے نال مقابلہ کر. اچھا کہنے لگا ٹھیک ہے. آمینہ دے لال علیہ السلام دا پروانہ سینہ تان کے کھڑا. اے عمر ابن عبد ود نو کہن لگے ہن اے 10 پہل تو کرنی ہے کہ میں کرنی ہے؟ تے فرماندے نے چل تو ہی کر لے, تینوں منخ نہ رہ جائے, نہیں پہل کسی اور نے کر لے, تو ہی کر لے. اے بدبخت اٹھدا بڑھدا تلوار دا وار کردا. عمر ابن عبد ود انج تلوار حضرت علی دے خود تے لگی, خود کٹ دیتا. اے پیشانی تے ذرا تلوار دا زخم آوندا. انج نبی دے شیر نے پلٹ کے اچانک دے تے حملہ کیتا. اے دے سر دا خود چیر کے تنی تک جسم دے 2 ٹکڑے کر دیتے. علی حیدر رضی اللہ, علی جرت مند, علی فاتح خیبر, علی شیر خدا رضی اللہ تعالی. کون جناب علی المرتضی چیر دیتا, جسم ٹکڑے کر دیتا. اللہ اللہ کچھ لوگ آئے آندے نے او علی تے ویکھیے جن نے ایڈے وڈے دیاں ایڈے وڈے دیاں ٹنگاں کھڑیاں کر دیتی. وہ ویکھیے تے صحیح او علی کیڑا جن نے ایڈے وڈے پہلوان دے ٹکڑے کر دیتے نے. آئے آ کے کہن لگے علی کتھے وے؟ دسن والے دسیا گلیے پی کے نا سامنے بیٹھے. جا کے ویکھیا تے پیالہ پانی دا بھریا تے سکیاں روٹیاں پیوں پیوں کے کھان ڈین. اے کہن لگے ہوئے اسا اس علی نو نہیں ملنا, اسا اس علی نو ملنا جن نے عمر ابن عبد ود دے ٹکڑے کیتے نے. کہن لگے او کملے ہوئے تے او ہوئی علی ہے. حضرت علی فرماندے نے اصل گل اے وے جڑے میری جسمانی طاقت تے قوت ہے نا, اے میری جسمانی طاقت ہے تے جیڑی طاقت نال میں اونوں جہنم رسید کیتا ہے او میری ایمانی طاقت سی. اے میری ایمانی نہیں, اے میری جسمانی طاقت ہے, او میری ایمانی طاقت سی. پروانے او قرآن دیو میرے آقا علیہ السلام دے ہے تے سارے پروانے عظمتاں والے شاناں والے نے, عزتاں والے تے شاناں والے, عظمتاں والے تے وقار والے نے. انہاں چ میرے پاک پیغمبر دا اے جانثار جنہاں نو حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ ہو کے آ جاندا. اللہ نے دنیا دے اندر بھی انہاں نو او عظمت شان عطا فرمائی. اسی آنے ہیں فلاں بچہ حافظ قرآن کدا منڈا فلانے دا, بڑا خوش نصیب ہے. فلاں بچہ قرآن دا کاری فلاں دا بیٹا, فلاں بیٹا قرآن دا کاری فلاں صاحب دا بچہ. تے جے پوچھئے جنتی سرداراں نوجوان حسنین دے ابا جان کون؟ جناب علی المرتضی رضی اللہ تعالی. کوئی قرآن دے کاری دا باپ, کوئی قرآن دے حافظ دا باپ, کوئی شیخ الحدیث دے ہائے مرتبے تے فیض ہون والے دا باپ, اور جناب علی جنتی نوجواناں دے سرداراں دا باپ رضی اللہ تعالی ہے. سارے عظمتاں والے نے اور انہاں دے بارے ایمان ہے. اللہ انہاں تے راضی, اے رب تے راضی. اللہ منو تے توانو اپنے پاک پیغمبر دے صحابہ دا سچا غلام بنائے, نبی دے یاراں دا یار بنائے, قرآن و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے.